آخو صلی اللہ تعالی علیہ وسلم تواڈی ہر دنیا دی غرض و غایت جتھے بھی پیدا ہو گئی ہے، کوئی معاملہ، کوئی تنازع، کوئی جھگڑا، کوئی اگر فتنہ اٹھ گیا ہے، اگر انہاں تمام فتنیاں نو مٹاونا ہے اور تمام جھگڑیاں نو ختم کرنا ہے تو اتھے آ کے اعلان کرو کہ میرے اس تمام تر جھگڑے تے معاملے دا فیصل تے جج ہے تو حضرت محمد الرسول اللہ۔ آخو صلی اللہ تعالی علیہ وسلم۔ اس واسطے تیرے میرے معاملے دا جج تیرا میرا پیر بھی نہیں بن سکتا، تیرے میرے معاملے دا جج تے فیصل کوئی دنیا دا صدر تے وزیر بھی نہیں بن سکتا، کوئی ملا تے مولوی بھی نہیں بن سکتا۔ اگر تیرے میرے فیصلے کرن واسطے اللہ کوئی جج مقرر کیتا ہے تو او دا نام نامی اسم گرامی حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم ہی ہو سکتا ہے، اس تو علاوہ اور کوئی نہیں ہو سکتا۔ ایسی مسلم شخصیت، ایسا مسلم تے اسلم جج کائنات وچ اللہ منتخب کیتا جدی زبان وچ شک کوئی نہیں، جدے اعلان وچ شک کوئی نہیں، جدے پیغام وچ شک کوئی نہیں۔ ہر لحاظ نال اللہ پاک نے اس شخصیت نو تے اس ہستی نو بے باک بنایا، لولاک بنایا، شفاف بنایا، شفاف بنایا۔ اس لحاظ نال ہر بندہ کلمہ پڑھنے تو بعد اے اپنے دل تے ضمیر تے فطرت نال فیصلہ کر کے دنیا تے زندگی گزارے کہ لوگوں میں کسے معاملے وچ ہور کسے نو جج منن واسطے تیار نہیں، جو معاملہ بھی دنیا تے پیدا ہو سی اس معاملے دا فیصل تے جج اگر تسلیم کرنا ہے تو صرف محمد الرسول اللہ نو کرنا ہے۔ تا اللہ پاک نے فرمایا اگر تواڈے وچ ہے ایمان دا ذرہ قطرہ موجود تو اس وچ تساں کدے بھی روگردانی نہیں کرنی، اعراض نہیں کرنا، چاہے معاملہ ہوئے خوشی دا، چاہے معاملہ ہوئے غمی دا، چاہے معاملہ ہوئے جنازے دا، چاہے معاملہ ہوئے صدقے تے خیرات دا، چاہے معاملہ ہوئے دعا کرن دا، چاہے معاملہ ہوئے نکاح کرن دا، چاہے معاملہ ہوئے نماز پڑھن دا، روزہ رکھن دا، حج کرن دا، زکات دیون دا، صدقات دیون دا، خیرات دیون دا، حتیٰ کہ ایک دوسرے نال معاملات دے اندر، معیشت دے اندر، معاشرت دے اندر، سیاست دے اندر، سیاست دے اندر، عبادت دے اندر، ریاضت دے اندر، تلاوت دے اندر، امانت دے اندر، دیانت دے اندر، شرافت دے اندر، ظرافت دے اندر، حتیٰ کہ شرف ہے یا ظرف ہے، عدل ہے یا صدل ہے یا عزم ہے یا نظم ہے، حضر ہے یا سفر ہے یا قدر ہے یا بدر ہے، حنین ہے، حتیٰ کہ کائنات دے کسے حصے وچ یا خطے وچ بندہ موجود ہے تے کوئی معاملہ پیش آ گیا ہے، سینہ ٹھپ کے آکھے جو فیصلہ میرے محمد نے کیتا مینوں دلوں ہی قبول ہے تے مینوں اتوں ہی قبول ہے۔ انج کر کے اللہ دے رسول نو منن والا بندہ، جج تسلیم کرن والا بندہ، او بندہ دنیا دے جہان وچ جیندا پیا ہوندا ہے تے اللہ پاک فرماندا ہے یغفر لکم ذنوبکم، میرا پیغمبر میں اس بندے دے گناہ سارے معاف کر دیتے ہیں، میں ایدی بخشش دا فیصلہ کر دیتا ہے، چونکہ ہون اس ہر معاملے وچ ججی توانو تسلیم کیتا ہے۔ اس بنیاد تے میں اعلان کر رہا کہ جس تینو جج تسلیم کر دیتا ہے میں او دے پلے گناہ رہن کوئی نہ دے سا۔ تا اللہ پاک نے فرمایا ہاں کہ اگر تسا میرے پیغمبر نو جج من لو تے تسلیم کر لو تو پھر میں اللہ دا فیصلہ بھی سن لو کہ میرے دربار قیامت وچ جداں تسا آسو تے گناہاں تو پاک تے صاف ہو کے آسو، پھر تواڈے وجود تے میل کچیل گناہ دی میں کو نہ رہن دے سا۔ تا اللہ دے پاک پیغمبر نے بھی فرمایا لا یؤمن احدکم حتی یکون ہواہ تبعا لما جئت بہ،
او کما قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم نہیں ایماندار ہو سکتا توڑے وچوں کوئی بندہ بھاوے کلمے پڑھدا کھلاویں بھاوے میرے نام دے انگوٹھے چمیندہ کھلاویں بھاوے میرے نام دے وظیفے کھلا پڑھدا ہوویں بھاوے میرے نام دے جھنڈے لائی کھلاویں بھاوے میرے نام دیاں دیگاں چڑھائی کھلاویں اللہ دا پیغمبر آتا کوئی نہ لا یؤمن احدکم کوئی ایک بھی توڑے چو مومن نہیں صدا سکتا کوئی ایک میرا عاشق نہیں صدا سکتا کوئی ایک توڑے چو میرا امتی نہیں صدا سکتا کوئی ایک توڑے چو میرا محب نہیں صدا سکتا کوئی ایک توڑے چو میرا طالب نہیں صدا سکتا کدو توڑی اللہ دے پاک پیغمبر فرماندے نے اس بندے واسطے شرط ہوئے جڑی اللہ نے شرط لائیے شرط ہوا اللہ دے نبی نے ملا دیتی ہے اللہ دے پیغمبر تے رسول مقبول با اصول نے ملا دیتی ہے حتی یکون ہوا تبعا لما جئت به یہ تو نہیں بندہ اپنی خواہشاں قربان نہ کر دے وے اپنی تمنا قربان نہ کر دے وے اپنے منصوبے پروگرام میں محمد کریم دی اتباع پیچھے قربان نہ کر دے وے میں محمد کریم دے فیصلے دے پیچھے اپنی برادری نو چھوڑ دے وے میں نبی دا فیصلہ ونیت قوم نو چھوڑ دے وے میں نبی دا فیصلہ ونیت مولویاں نو چھوڑ دے وے پیرا نو چھوڑ دے وے پر میں محمد کریم دی لائی ہوئی شریعت نہ چھوڑے پر میں محمد کریم دے آئے ہوئے فیصلے نو نہ چھوڑے پر میں محمد کریم دے آئے ہوئے امر نو پیچھے موڑن واسطے تیار نہ ہوئے اس وقت اللہ فرماندا ہے جڑے ویلے میرے پیغمبر نے اعلان کیتا ہے او تو نال میں بھی اعلان کر دیتا ہے فلا وربک لا یؤمنون اے میرا پیغمبر یہ تسا اعلان کیتے کھلیو پھر میرا اعلان بھی ہے کہ نہیں کوئی ایماندار ہو سکتا نہیں کوئی مومن ہو سکتا نہیں کوئی مسلمان ہو سکتا جب تک وہ شرط تسلیم نہ کرے جب تک میرے قانون پہ عمل نہ کرے اللہ کیڑا قانون بنائی اللہ فرماندا ہے حتی یحکموک حتی یحکموک جب تک تو انو تسلیم نہ کرے اپنے ہر جھگڑے تے تنازع دے اندر فیصل اور جج لا یؤمنون او ایماندار نہیں ہو سکتا ہن تساں آپ سوچو کہ ساڈے تواڈے جے کوئی جھگڑے پائے ونجن دین دنیا دے تے اساں کناں دی منیندے کوئی آدھا میرا حضرت صاحب فیصلہ کرے تو بالکل قبول ہے کوئی آدھا میرا شاہ صاحب فیصلہ کرے تو بالکل قبول ہے کوئی آدھا سردار صاحب فیصلہ کرے تو سر اکھاں تے کوئی آدھا جناب ساڈا ملا کر دے تے سر اکھاں تے کوئی آدھا ساڈا مرشد کر دے تے سر اکھاں تے اللہ فرماتا ہے او ایماندار ہو ہی نہیں سکدا جب تک اکھاں بند کر کے میرے محمد نو جج نہ مان جائے کیا خیال ہے بھائی انج ہونا چاہیے کہ نہیں اس وقت تک ایمان دا تقاضا ہی پورا نہیں ہو سکتا جب تک بندہ اس قانون دا احترام نہ کرے تا اللہ فرمایا فلا وربک لا یؤمنون اے میرے پیغمبر او ایماندار میریاں کاغذاں دے اندر کوئی نہیں ہو سکتا جس بندے نے اپنی خواہشاں تے عمل کیتے پر کلمہ تیرا کھلا پڑ گئے اپنے رسم تے رواج تے عمل کیتے پر نا تیرا کھلا چم دے او میریاں نظراں وچ مومن کوئی نہیں مسلمان کوئی نہیں ایماندار کوئی نہیں اس واسطے میرا پیغمبر سن لے او دے بارے میرا قانون ہے کہ لا یؤمنون او ایمان
ایمانداراں دی لسٹ جنہاں دا نام لکھیا کوئی نہیں، ایمانداراں دی لسٹ چ انہاں دا نام لکھیا ہے حتا یحکموک فیما شجر بینہم، جنہاں سینے تے پتھر کٹا کے بھی فیصلے تیرے منن، جنہاں اکھاں کڈھا کے بھی فیصلے تیرے منن، جنہاں وطن چھڑا کے بھی فیصلے تیرے منن، جنہاں اپنے جان چھلیاں کرا کے تاں فیصلہ تیرا منیا، جنہاں برادری نو ناراض کیتا پر فیصلہ تیرا منیا، اپنے پیو نو ناراض کیتا پر فیصلہ تیرا منیا، اپنی اولاد تے جداد تے امن تے چمن تے زمن تے رمل نو چھوڑ دیتا پر فیصلہ انہاں تیرا تسلیم کیتا تے تسلیم ہی کیتا جدوں تو فیصلہ کر دیتا ہے لا یجدو فی انفسہم حراجا، اپنے دل وچ تنگی تک محسوس نہیں کیتی، اگر دنیا دے گھاٹے بھی آ گئے پر تیرے دل تیرے فیصلے نو دل نو منیا، اگر دنیا دے خسارے بھی آ گئے پر انہاں تیرے فیصلے نو دل نو قبول کیتا خوشی نال مما قضیت ویسلموا تسلیما، فیصلہ تیرا اونج منیا جیویں منن دا حق ہوندا ہے، جیویں منن دا جنہ انج کر کے تیرا فیصلہ منیا اوہی لوگ میرے کاغذاں وچ ایماندار ہیں، باقی کلمہ پڑھن والے تا لکھاں کروڑاں دی تعداد وچ لوگ ہو سن، توجہ ہے تا نبی علیہ السلام فرمایا ان بئس اہل النار مئۃ الف الا واحد، او کائنات والےو لکھ بندہ قیامت والے دن اکٹھا ہو سی تے ایک بہشتی ہو سی باقی سارے جہنمی ہو سی۔ یہ وجہ ہے کہ زبانی کلامی تا اسا سارے مسلمان ہاں، مگر جدوں کسے خوشی تے غمی دے موقع تے عمل کرنا پوے محمد الرسول اللہ دی سنت تے، اللہ دے پیغمبر دی شریعت تے، اللہ دے پاک پیغمبر دی طریقت تے، اللہ دے پاک پیغمبر دے اعلان تے، اس جگہ تے بندہ آ کے کنی مار کے پیچھے ہٹ جاندا ہے، آتا یار جے انج عمل کیتا تا مڑ ابا تا راضی نہیں ہون لگا، وقت دادا ناراض ہوئے سی، نانا ناراض ہوئے سی، حضرت صاحب مسیح والے ناراض ہوئے سن، مدرسے والے حضرت ناراض ہوئے سن، محلے والے انہاں لوگاں دا لحاظ کر کے جڑا بندہ میرے نبی دے فیصلے نو چھوڑ دے وے اللہ فرماتا ہے لا یؤمنون، وہ ایماندار نہیں ہو سکتا۔ ہاں بھی جاگ دے پہ ہو، تھاکتا نہیں گئے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم جمعۃ المبارک دا موقع ہے، خطبہ ارشاد فرما رہے ہیں، بیان جاری ہے، مسجد نبوی بھری ہوئی لوگاں نال، اللہ دے پاک پیغمبر دے اکھاں دے سامنے ایک بندہ مجمع وچوں اٹھیا ہے، اللہ دے پاک پیغمبر دوروں آکھا اجلس ایھا الرجل، او اللہ دا بندہ بیٹھ ون، او جڑے ویلے اللہ دے نبی نے اجلس دی آواز دتی ہے تے او تا اس بندے نو آکھیا نے جڑا مسجد دے اندر موجود آ تے جڑا بیان سندا بیٹھا ہے، اللہ دے نبی دے خطبے دے اندر شریک بیٹھا ہے، لیکن جڑے ویلے اللہ دے نبی دا اعلان سنیا او بندہ تا جتھے اٹھدا پیا ہے اتھاں ہی بہ گیا ہے، ولو سدوئی گل نہیں کیتی، اور پیچھے دھوپ تے آندا پیا ہے۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ جڑے اجے تونی مسجد داخل نہیں ہوئے، مسجد دے صدر دروازے تے داخل ہوئے نے، تاں جو انہاں دے کناں تے آواز پہنچی اجلس دی، او اسے جگہ تے بہ گیا ہے، دھوپ دے اتے اندر نہیں آیا تے ایک قدم اگا نہیں چایا، حتیٰ کہ گرمی دی شدت تے حرارت نے حضرت عبداللہ ابن مسعود دی رنگت تبدیل کر دیتی ہے، عرب دی دھوپ بڑی تیز ہوندی ہے تے تتے دوپہراں دا ٹائم ہوئے تے دھوپ سامنے ہوئے تے بندہ 5 منٹ کھلو ونجے والو اس بندے نال کے
بننا ہے سر دی چوٹی تو لا کے پیران دی چیچی چھنگلی تونی پسینے نال ڈبیا کھلوتا ہے اور اسے جگہ تے بیٹھا ہویا ہے اٹھن دی ہمت نہیں پیا کریندا کسے ساتھی نے آکے سونیاں دا سردارا سارے لوگ مسجد اندر بیٹھ کے ٹھڈی جگہ تے بیٹھ کے تیرا خطبہ پہ سننے نے تیرا ساتھی عبداللہ ابن مسعود باہر بیٹھا ہے تے اندر آندا کوئی نہیں پیا پتہ نہیں اس کی دھوپ تے بیٹھ کے منت منی ہے تیرے بیان سن دی دھوپ تے بیٹھ کے منت اس منی ہوئی ہے کہ میں بیان اتھے آ کے سننا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا یار انہوں آنکھوں میرا حکم دے وہ کہ میرا پیغام دے وہ انہوں آنکھ اندر آون جڑے ملو انہوں اندر بلایا نے اللہ دے پاک پیغمبر نے فرمایا وہ عبداللہ بن مسعود ما اجلستا کیڑی شے نے تینوں دھوپ تے بٹھایا ہے آدھا اللہ دے پاک پیغمبر جی مینو اللہ دی قسم ہے تساں آپ بٹھائے اللہ دے پاک پیغمبر دین اللہ دی قسم ہے عبداللہ بن مسعود میں تینوں دھوپ تے نہیں بٹھایا میں تا سارے بندیاں نو اندر مسجد بٹھا کے بعد پیا کرینا تے میں کیوں آکھاں کہ تو دھوپاں تے بیٹھ کے میری تقریر سن آدھے سونیاں دا سردارا تساں انج نہیں آکھیا کہ اجلس بیٹھ جا نبی کریم فرماندے میں تینوں تا نہیں آکھیا میں تینوں تا نہیں آکھیا بہور میں تا جڑا مسجد اندر اٹھیا کھلا میں انہوں آکھیا تو بیٹھ جا عبداللہ بن مسعود فرماندے سونیاں دا سردارا مینوں اندر تے باہر دا پتہ کوئی نہیں مینوں اے پتہ بھی نہیں کہ تساں کینوں آکھ رہے ہو تے کیوں آکھ رہے ہو میرے کنا تے آواز پہنچی اجلس تو بیٹھ جا میرے ایمان آکھیا یہ ایک قدم اگا ٹرے ہو تے میں تیرے دل چ رہنا کوئی نہیں لا یؤمنون حتی یحکموک اس ویلے توڑی میں تیرے دل چ نہیں رہنا کہ توڑی محمد کریم دی گل تے فیصلہ اکھاں بند کر کے تسلیم نہ کر لویں اس وقت عبداللہ بن مسعود دن میں اس وجہ تو بیٹھ گیا اللہ دے پاک رسول فرمانے اللہ دا بندہ دا مطلب ہے کہ تو میری وجہ نال اتنی دھوپ تے شدت شدت دی گرمی برداشت کیتی ہے اللہ دے پاک پیغمبر نے عبداللہ بن مسعود دا ہاتھ پکڑ کے آکھیا دن قیامت دے میں تینوں اپنے نال رلا کے جنت چ لے ویسا دن قیامت دے میں تینوں اپنے نال ملا کے جنت چ لے ونجنا یا اللہ دے پاک پیغمبر فرماندے جڑا کچھ عبداللہ بن مسعود نے کام کیتا ہے اسے شاید نہ ایمان نبی پاک فرماندے ایمان تا انج ہونا چاہیے میں کسے ہور نو آکھے بہ ونج تے ایدے کنا تے خالی بیٹھن دی آواز پہنچی تے اے سوچا بولو بولو سوچا تک نہیں کہ یہ گل میرے واسطے کر رہے ہیں یا کسے ہور واسطے کر رہے ہیں اینو جگا دیو جے تساں ستے پئو تو پھر مینوں اجازت دے دو جے تساں جاگو تو پھر میں تہاڈی خدمت وچ بیٹھا ہوں کہ خیال ہے بھائی اس نیندر دی ضرورت تواڈے نالوں زیادہ مینوں ہے کیونکہ میں بڑے لمبے چوڑے رات دن سفر کر کے تھکا ہونا تو میں انتظار وچ ہونا کہ منجی مینوں کدو مل سی تو میں آپ تھکا ہویا ہوا تے اگو مینوں لوگ میرے تو زیادہ تھکے ہوئے ملے والواز کران دی کوئی چاس آسی کدے نہیں آ سکتی نا آخو سبحان اللہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے عبداللہ بن مسعود نو شاباش چا دیتی ہے او دے ایمان دی تعریف چا کیتی ہے ایک محفل لگی پئی
ساتھی بیٹھے ہوئے عبداللہ بن مسعود وجود دے لحاظ نال نحیف بندہ ہے کمزور بندہ ہے او دیاں لتاں او دیاں پنیاں جو تو کپڑا لہ ونیا ایویں پتہ لگدا کہ باس دے اوتے ودا ٹردا ہے ایویں پتہ لگدا ہے پتلی جئی سوٹی تے ودا ٹردا ہے حضرت عبداللہ بن مسعود جڑے ویلے او دی پنی تو شلوار یا چادر اتاں تھائیے صحابی ایک ویکھی تے کھل پے صحابی حضرت عبداللہ بن مسعود دیاں پنیاں تے لتاں ویکھ کے اللہ دے نبی نے ویکھے جو عبداللہ بن مسعود تے مذاق نال کھلدا پیا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا او میرے ساتھیو توجہ نال سن لو اے عبداللہ بن مسعود دیاں لتاں تے ٹنگاں ویکھ کے جڑے ہسدے پیا وے اللہ دی قسم احد پہاڑ وچ جتنی اللہ طاقت رکھی ہے اتنی عبداللہ بن مسعود دیاں سکیاں لتاں وچ اللہ نے ہمت رکھی ہے نعرہ تکبیر شان صحابہ اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے سمجھا دیتا ہے کہ جنہاں لوگوں نے میری محبت وچ دھپاں تے بیٹھ کے بیان سنیا میری گل سن کے تے جتیاں والی جگہ تے بیٹھے رہن انہاں دی توہین انہاں نال مذاق انہاں تے تنقید میں محمد کریم نو گوارا کوئی نہیں مکے دے لوگ ہیں سردار ہیں آکے آنکھیں لگن سونے دا سردارا اسا کافرہ مشرکہ بے دینا اسا تیرے نال ملاقات کرن چاندے ہیں پر شرط ہے کہ انہا غریبانو وچوں اٹھا دے ویا جنہ دے وجود چوں پسینے دیا ہوائیاں پیا دیا نے جنہ کولو ناون دھون دا موقع کوئی نہیں جنہ کولو کپڑے ٹھگڑی ٹانکی کوئی نہیں جنہ کولو بادشاہ صاحب پر تیل دی سہولتی کوئی نہیں کئی مہینے تونی جڑے انہیں پھر دے راندے نے انہاں کپڑیاں دے اندر اسا انہاں دے نال بیٹھ کے تیرا دین سنن واسطے بھی تیار کوئی نہ انہاں دی محفل بیٹھ کے تیرا دین منن واسطے تیار کوئی نہ یہ 5 منٹ واسطے انہاں نو اٹھا دیں اللہ دی قسم اسا تیرا بیان سن وی لیساں تے ول منن تے بھی کوئی سوچ بچار کر لیساں اللہ دے پاک پیغمبر دے دل وچ خیال آیا ہے اجے اٹھایا کوئی نہیں اجے اٹھایا کوئی نہیں دل وچ خیال آیا ہے اللہ کریم نے فوراً قرآن نازل کر دیتا اللہ فرماتا لا تطرد الذین یدعون ربهم میرا پیغمبر انہاں اٹھاون دی اجازت کوئی نہیں انہاں مجلس دے وچوں کڈھن دی ضرورت کوئی نہیں نہ ہاتھ نال پیا ہٹاویں نہ متھے دے وٹ نال پیا ہٹاویں نہ اشارے نال پیا ہٹاویں نہ حکم کر کے پیا اٹھاویں اگر انہاں اٹھا دیتا فتطردہم فتکون من الظالمین مینوں اللہ ہون دی قسم ہے میں تیرا نام نبوت دی لسٹ جو کڈ کے بے انصافاں دی لسٹ تیرا نام درج کر دیونا ہے اللہ دے پاک پیغمبر نو جڑے ویلے اللہ نے انج کر کے قرآن نازل ہو گیا توجہ ہے جنہ اللہ دے پاک پیغمبر نو اپنا جج تسلیم کیتا ہے اللہ ہی انہاں دے اوتے انعام کرنے وچ کوئی کسر چھوڑی کوئی نہیں جی تساں انعام لینا چاہندے ہو تو اج ایو فیصلہ کر لئیے اج ڈی جی خان والے ہکو فیصلہ نہ کریے تاکہ سارے جھگڑے تے رولے تے رپڑ تے چکر بولو عیاریاں مکاریاں سب ختم ہو جاویں ہر بندے نے اپنی دکان بنائی ہوئی ہے ہر بندے نے دین دے نام تے بزنس بنائی ہوئی ہے دین نو کاروبار بنایا ہویا ہے جٹاں نو تے عوام نو لڑا کے تے اپنی گدیاں چمکائیاں ہوئیں اللہ سچے دی قسم ہے ساڈا کوئی فرقہ نہیں کوئی ٹولا نہیں کوئی جماعت نہیں اساں ساری کائنات ہکے جھنڈے تلے آ جاویں تے اعلان کر کے آکھے جو کچھ محمد الرسول اللہ شریعت لے کے آمنا صدقنا
فرقے اس دن پیدا ہون دن، جماعتاں ٹولے اس دن بن دن جدو اللہ دے نبی دے فیصلے تو بندہ ہٹ جاوے۔ جب تک نبی دے فیصلے تے بندہ قائم راسی اس ٹائم تک ٹولا تے فرقہ بن سکدا نہیں۔ اللہ دے پاک پیغمبر نو اللہ کریم نے اج کر کے دھمکی دیتی، تیرا نام نبیاں دی لسٹ چ کٹ دے سا، اے میرا پیغمبر، اے تیرے یار، اے تیرے وفادار، تیرے حبدار، تیرے جانثار تے او غدار، انہاں غداراں دی خاطر جانثاراں نو کڈنا نہیں، اپنی محفل دے وچوں اپنی مجلس دے وچوں میرا پیغمبر اگر اے تیرے یار نہیں تے تیری نبوت بھی بڑی اچھی گل کیتی، فَتَطْرُدْهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ، اگر تیرے یارے کوئی نہیں انہوں اٹھا دیں گے، انہوں اپنی مجلس وچوں بھجا دیں گے، انہوں اپنی مجلس وچوں اٹھن دا حکم جاری کر دیں گے، اگر اے تیرے یار کوئی نہیں تول تیری نبوت کوئی نہیں۔ تھوڑا جیاں ٹائم گزریا، اللہ دے نبی دی کافراں نال جنگ ہو گئی ہے میدان بدر دے اندر، رمضان المبارک دا مہینہ ہے، روزہ 17واں پہ گزردا ہے، 17 روزے نو آمنا سامنا ہو گیا مومنین دا، موحدین دا، مسلمین دا، مخلصین دا، اللہ دے نبی دے ساتھیاں دا، اللہ دے نبی دی صحبت دا، میرے پیغمبر دی سنگت دا، میرے پیغمبر دی رنگت دا مقابلہ ہو گیا ابو جہل نال، او اللہ دے پجاری، او بتاں دے پجاری، میرے نبی دے ساتھی اللہ دے پجاری، او پتھر پوجن والے، کوئی درخت نو پوجن والے، کوئی مٹیاں چٹن والے، کوئی مٹیاں لکن والے، کوئی درختاں دے اگے سر جھکاون والے، کوئی کسے دی عبادت کرن والا، کوئی کسے دی کرن والا، پر جڑے محمد کریم دے جھنڈے تلے کھلیا او سارے دی عبادت چھوڑی کھلیا، سب نو چھوڑیا تے رب نو اپنایا۔ وہ عبادت کس دی کر دے؟ اللہ دی۔ اللہ دے پاک پیغمبر نے ویکھیا کہ اے میرے 313 ادو ہزاراں دی تعداد، ادو نفری بھی تھوڑی ہے، ادو اسلحہ بھی تھوڑا ہے، ہتھیار بھی تھوڑے نے اور لشکر تے بھمکار بھی تھوڑے نے، تے او بہت بڑا لشکر آیا کھلا ہے، بڑا ہونہار لشکر ہے، بڑا تجربہ کار لشکر ہے، انہاں کولو اسلحے بھی پورا، گھوڑے تے سواریاں بھی پوریاں، انہاں دے لیڈر بھی پورے تجربے کار، انہاں دے فوجی بھی پورن، تے میرے سارے نہتھے لوگ کنے کولو سوٹا پکڑے آیا ہے، کسے کولو سوٹی تے ڈنڈا پکڑے آیا ہے، کسے کولو ایک سواری ہے، تے 3 بندے بیٹھے ہوئے نے، اے ہر پاسوں قلیل، ہر پاسوں علیل۔ اللہ دے پیغمبر نے اپنی فوج دی کمزوری میں کہ زمین تے سجدہ کر کے کہا اللہم ان تہلک ہذہ العصابہ، اے میرا اللہ اے مٹھی بر جماعت میری، اے چند بندے گنے چنے میرے بندے اگر بدر دے اندر اج شہید ہو گئے، اج قتل ہو گئے، اج مغلوب ہو گئے اور مٹی چٹن والے غالب آ گئے، قبراں دی عبادت کرن والے غالب آ گئے، تو سن میرا پیغمبر لا توبۃ فی الارض ابدا، ایک پچھلی گل یاد کرے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ فرمایا جے تیرے اے یار نہیں تا تیری نبوت نہیں، انہیں آکھیا کہ نہیں آکھیا؟ ہون بدر دا موقع ہے، اللہ دا پیغمبر آدھا ہے اے میرا اللہ میرے یار نہیں تا تیری عبادت بھی نہیں، میرے یار باقی رہن تا میری نبوت بھی چلے، میرے یار باقی رہن تا تیری عبادت بھی چلے، تیری تلاوت بھی چلے، تیری ریاضت بھی چلے، تیرا ملک بھی چلے اور تیری ساری شاہی بھی چلے، اے میرا اللہ
منا میریاں 313 لگیاں ہویاں بوٹیاں دا خیال چا کری 313 نہیں فاتح کمزوراں دا خیال چا کری کیڑے ویلے اللہ دے نبی نے انج آکھیا اللہ نے ہزاراں نو غرقاب تے فنار کرا دیتا تے 313 نو اللہ نے چڑھا کے رکھ دیتا ستے پو کے جاگ دے پو میں گل کیتی بھی جنہ اللہ دے رسول نو اپنا جج منے اللہ انہاں تے انعام کرن دی کسر چھوڑی اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم مدینہ منورہ دے اندر ظہر دی نماز پہ پڑھانے توجہ ہے تاجو دیہات مدینہ وچوں ایک صحابی آئے اپنے کاروبار تے اپنی دکان تے سودے خرید و فروخت دے سلسلے دے اندر آیا جڑے ملے آیا ظہر دی نماز دے اندر اسے ظہر دی نماز دے اندر نماز پڑھ دے تے قبلہ تبدیل ہویا پہ قبلہ تبدیل ہو چکا ہے پہلے نبی کریم بیت المقدس والے پاسے منہ کر کے نماز کھلے پڑھ دے ہوندے ہیں تے اج بیت اللہ والے پاسے منہ کر کے نماز پڑھیے او دیہات دے رانا لا ساتھی اللہ دے نبی دا آیا آ کے تے اس نماز پڑھیے کوئی گل نہیں کیتی کوئی سوال بھی نہیں کیتا کوئی تعجب بھی نہیں کیتا جو کل بیت المقدس والے پاسے نمازاں پڑھی نہیں رہی ہیں اج بیت اللہ والے پاسے روکی تھی کھلے ہو حضرت کے گلے کے وجہ کوئی نہ جنہ جج منیا محمد کریم نو وَيُسَلِّمُ تسلیما انہاں جج منن دا حق ادا کیتا ہے کہ اللہ دے پاک نبی نال گل بھی نہیں کیتی وقت نماز پڑھ کے اپنے کاروبار نو لگ پیندا ہے عصر دی نماز آ کے پڑھدا ہے وہ نماز پڑھ کے اپنا سودا سلب لے کے تے اپنے گھر والے پاسے ٹر پیندا ہے جڑے ویلے گھر پہنچدا ہے مغرب دی اذان ہو گئی ہے سودا سلب رکھ کے جلدی جلدی نماز دی تیاری کر کے مسجد دے اندر ویندا ہے اگا وننے تے نماز ہوئی کھلیے اور بیت المقدس والے پاسے منہ کر کے نماز کھلے پڑھدے نے بندے او دوروں ون کے آندا آ مسلمانوں او پکی گل ہے یقینی گل ہے قد تحولت او لوگوں قبلہ جڑا ہے تبدیل ہو گیا ہے جڑا بیت المقدس نبی کریم نے انہوں چھوڑ کے بیت اللہ نے پاسے منہ کیتا ہے ورائیتو اللہ میں ان اکھاں نال ویکھ کے آیا اور نبی کریم دے پیچھے نماز پڑھ کے آیا ان گل میں نہیں پیا کریندا اپنے اکھاں نال ویکھی گل ہے اللہ دے نبی قبلہ تبدیل کیتا ہے تے تساں دوے پاسے نماز کھلے پڑھدے ہو او صحابی دی آواز امام دے کنا تے پہنچی تے امام رکوع وچ تے مقتدی وی رکوع وچ اس رکوع دے درمیان امام نے ماری نہ کلٹی اللہ اکبر شمال تے جنوب دا فرق ہے کوئی 19 دا فرق بھی کوئی نہ ہے انج تبدیل کر کے تے نماز دی حالت دے اندر قبلہ چینج کیتا ہے جدوں نماز مکمل ہوندی ہے ایک بندہ اس دیہات جران والا او انہاں دا بارو منظر کھلا ویدا ہے کہ ہن مسلمان اس پاسے منہ کیتی کھلیان ود سلام جدوں پھیریا تے منہ اس پاسے آیا پیا او سا کے کہ اللہ دے بندے کم از کم رکوع تا پورا کر لیندے یا کم از کم رکعت تا پوری کر لیندے نماز تا پوری کر لیندے بعد قبلہ تبدیل کر لیندے اس امام نے گل سن کے آنکھی جدوں امام کائنات نے اعلان کر دیتا او دا اعلان ساڈے کنا تے پہنچ گیا ہے کہ ایک رکعت پڑھن دی ڈھل چا کرا تے متا او ناراض ہو ونیا کہ میرے جج دا فیصلہ بھی آ گیا ہے تے وت منہ اجے بھی تساں اس پاسے کیتی کھڑے ہو توجہ ہے اج بھی لوگ آتے ہیں ٹھیک ہے یہ گل دین وچ ہے ٹھیک ہے یہ گل سنت وچ ہے شریعت وچ ہے پیغمبر دے فرمائیے لیکن ساڈی مجبوری ہے بولو
ساڈی کیویں ساڈی مجبوری بنی کھلیے اساں نبی دی سنت عمل نہیں کر سکدے جی عمل کرن آ تا اے داڑھی مون اج تک داڑھی مون نہیں ودے ہوے یہ آدھے نہیں ساڑی مجبوری ہے ساڑی زنانی راضی نہیں تھی یہ سب تو بڑی مجبوری ہے بیوی نو خوش کرنے واسطے رات دن بعد سوہیرو چلائی کلا بلیڈ سارے گس گئے مسترے گھس گئے نہیں آپ مر گیا دا پتر نہیں بنیا کھلا پر اے دا منہ نہیں گسیا جائے اے انہیں بلیڈ چلائی کھلا ہے اس واسطے کہ مجبوری ہے اپنی زنانی نو خوش کرنا ہے کہ تو زنانی نو خوش کرنا ہے تو محمد کس چیز دا علاج بن کے آیا ہے محمد نے آمن نال بت چھوڑنے پیسن رسم چھوڑنے پیسن رواج چھوڑنے پیسن خیشاں چھوڑنی پیسن ساری کائنات دیاں کتوں دیاں محبتاں دل چو کڈ کے ایک محمد دی محبت نو دل وچ رکھ سے تے تا ایماندار گل کوڑی تو نہیں لگی جے لگی ہوئے تو کوڑی سمجھ کے پی وجائے انشاءاللہ شوگر نہیں ہونا صحت ٹھیک ہو سی حکیم لوگ عدل کوڑی چیز کدے کدے استعمال خون ہی صاف ہوتا ہے تے بندے دے اندر جڑے مٹھاس دے جراثیم ہوندے نے وہ بھی سارے ختم ہو ویندے اللہ دے پاک نبی دی سنت علی کوڑی پکی ایک واری کھا کے ویکھتا صحیح انشاءاللہ ہر قسم دے رسم و رواج تو جان چھوٹ ویسے اچھا بھائی اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دے ساتھی اللہ دے پاک نبی نے مسجد نبوی دے اندر آئے نے آ کے پوچھ دن کوئی ساتھی مسجد وچ موجود ہے کہ کوئی نہ اس لئے کوئی ساتھی کوئی نہ ہکو حضرت ابو ہریرہ بیٹھا ہوا ہے ہکو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ موجود نبی کریم نے جڑے میں آواز دیتی ہے سارے کوئی نہیں تے ایک بیٹھا ہوئے ایک کیوں بیٹھا ہوئے ایدہ کام کوئی نہیں دنیا دا اس نو کھانے دی ضرورت کوئی نہیں پیون دی ضرورت کوئی نہیں ابو ہریرہ کو ایک دن کسے بندے پوچھے یار ہر بندہ اپنی اپنی ضرورت دے مطابق بازار ہی ویندا ہے گھر بھی ویندا ہے بیوی بچے کول ہی ویندا ہے ضرورتاں واسطے بھی نکل ویندا ہے تو ہر ویلے مسجد نبوی دے اندر موجود ہی موجود رہنا ہے حاضر ہی حاضر رہنا آخر دی وجہ کیویں ابو ہریرہ فرماندے میں اس ذوق نال مسیت ج پیارانا اگر میں ٹکر کھاون واسطے لگا ونجا اپنی ضرورت واسطے مسیت جو نکل ونجا تے پچھوں محمد کریم کوئی اعلان کر دے میں اللہ دے نبی کوئی حدیث بیان کر دے میں اللہ دے نبی کوئی عمل کر کے دکھا دے میں کوئی بیان کر کے دے میں تے میں اس بیان تو محروم ہوں ویسا اس عمل تو محروم ہوں ویسا اسے واسطے میں مسجد پکے ڈیرے لئی رکھدا تاکہ محمد دے نہ قول تو محروم ہوا تے نہ فعل تو محروم ہوا محمد دی نقل دیکھدا رہواں نبی دی حرکت ویکھدا رہواں نبی دا آونا ہی دیکھدا رہواں نبی دا بیٹھنا ہی ویکھدا رہواں نبی دا بولنا بھی ویکھدا رہواں حضرت ابو ہریرہ ایک ایک چیز نبی دی نوٹ کر دینے کہ نبی بیٹھدا کنجے میں نبی بولدا کنجے میں نبی دا چلنا کیسا نبی دی آمد کیسی نبی دی رحلت کیسی نبی دی رخصتی کیسی نبی دا کلام کیسا نبی دا بیان کیسا پیغمبر دا عنوان کیسا پیغمبر دا رخسار کیسا پیغمبر دی شان کیسی پیغمبر دا حسن و جمال کیسا پیغمبر دا یول و مال کیسا نبی دی خلوت جلوت کیسی نبی دی جلالت عدالت ادارت صدارت کیسی میں ساری چیزاں نوٹ کرنے واسطے بیٹھا رہا تاکہ کوئی چیز میرے کو رہ نہ ونجے تا نبی کریم نے سڑیا تے ابو ہریرہ دا لبیک صادیق لبیک صادیق سونیا میں حاضرہ نبی کریم فرماندن جا مدینے دے شہر وچ اعلان کر دے اج تو بعد محمد دا فیصلہ ہو گیا کہ شراب حرام ہے شراب کے شراب حرام ہو گئی ہے یہ میرے اللہ نے بھی فیصلہ کر دیتا ہے میں محمد رسول اللہ نے بھی یہ فیصلہ کر دیتا ہے کہ شراب نہیں پیونی شراب مسلمانہ دے ہوتے اللہ نے حرام کر دیتی ہے تے عرب دے ہر گھر دے اندر شراب اور مٹکے بھرے ہوئے پے ہوندے ہیں عرب دا ہر جوان وہ بھی شرابی بڈھے تا بھی شرابی عورت تا بھی شراب پیون والی مرد تا بھی شراب پیون والا انہاں دے
ہر کھانے نال شراب چلدی جڑے ویلے نبی کریم نے اعلان کیتا شراب حرام ہو گیا ہے ابو ہریرہ بن کے دیا اہل المدینہ او مدینے والے او اعلان سن گنو میرے پیغمبر دا فرمان سن گنو میرے پیغمبر دا فیصلہ سن گنو میرے جج محمد کریم دا اج تو بعد شراب استعمال کرنا مسلمان تے حرام ہے مسلمان تے حرام ہے وہ استعمال نہیں کر سکتا یہ اعلان کر کے تے حضرت ابو ہریرہ فرماتا ہے میں مڑدا پیامی تے گلیاں دے اندر انج شراب لڑدا ویندا تے گلیاں بھری ہوئیں جویں ساون دے موسم وچ سخت بارش آندی ہے تے پانی نال گلیاں بھریاں ویندیاں نے انج شراب نال محلے دیاں گلیاں بھریاں گئیاں میں ویکھدا پیامی ایک میں بیٹھک دے اندر بندے بیٹھے ہوئے نے اور شراب چلدی پئی ہے نشے دے اندر دھو دھو کے بیٹھے ہوئے نے تاں جو اعلان انہاں دے کناں تے پہنچا ہے اس گھر دا بندہ آیا ہے بیٹھک دے وچوں برتن چا کے مٹکے چا کے گلی وچ ساری شراب باہر کھلا ڈلیندا ہے باہر سٹیندا کھلا ہے وقت میں تھوڑی دیر بعد ویکھیا ہے انہاں مٹکیاں نو چا کے تے گلی وچ سٹ کے بھن چھوڑیا سی وقت شیشے دے قیمتی گلاس جڑے انہاں نو ہاتھ پا کے آندا تے دیوار نال ٹکرا مار مار کے انہاں گلاساں نو وی بھن دیندا ہے بندہ بھجدا ہوندا ہے وہ یار پت کوئی پاگل ہو گیا گھر دے برتن توڑی ویندا توجہ ہے کوئی دماغ نو فروغ لگ گئی کوئی زنانی نال لڑ پیا چونکہ ہیڑا مرد زنانی نال کوئی جھگڑا پائے ونجے تے برتن توڑ اور تو بس ہو رہا کسی پاسے چلتا نہیں گلاس کے گنگریاں توڑی کھڑا اللہ اکبر ہو سکے یار یہ ہو گیا اپنے برتن گھر دے چاہ کے سٹی کھٹی آخر تانوں پتہ نہیں محمد جج نے فیصلہ کیتا ہے شراب حرام ہو گئی ہے آخر میں من گیتا شراب حرام ہو گئی ہے مٹکے سارے ویڑ چھوڑے نے او اللہ دے بندے جج فیصلہ کیتا ہے اے شراب حرام ہے گلاس تا حرام کوئی نہیں مٹکے تا حرام کوئی نہیں انہاں مٹکیاں نو دھو کے استعمال کرو پانی واسطے لسی واسطے تے دودھ واسطے تے دہی واسطے تا کوئی حرج کوئی نہیں انہاں گلاساں دے اندر پانی پیو تے شربت پیو تے ستو پیو کوئی حرج کوئی نہیں او آکھن لگا جڑے جج نے شراب دی حرمت اعلان کیتا ہے میں اپنے دل وچ خیال کر کے گلاس کھڑا ترڑینا ساڈے جج نے شراب نو حرام کیتا ہے تے میں محمد کریم دی عزت واسطے ایک گلاس جنہاں وچ شراب پیندے آسے اے نشانی دے طور تے اپنے گھر وچ میں نہیں رکھنا چاہندا او نشان بھی مٹاونا چاہنا جنہاں نشاناں وچ اساں اللہ دے رسول دی بغاوت کیتی توجہ ہے شریعت آکے ایک شے حرام ہے تے پھر بھی اسو برتن رکھی کھڑے ہو کدی تے آکھا انہاں گلاساں شراب پیندے آسے انہاں مٹکیاں شراب بھریندے آسے جڑے مٹکیاں دے اندر تے جڑے گلاساں وچ اساں غلط کم کردے آسے او گلاس تے برتن ہی اپنے گھر وچ میں نشانی دے طور تے رکھن واسطے تیار نہیں اگر میں رکھاں تے اللہ دے رسول دی بغاوت شمار ہوندی ہاں بھی جاگ رہے ہو اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم ایک بندہ آیا نبی دی محفل وچ بیٹھا ہوئے نوی نوی شادی ہوئی اس تے سونے دی انگوٹھی لا کے تے نبی کریم نو آدا السلام علیکہ یا رسول اللہ السلام علیکہ ایوہ النبی اے سونے دا سردار غریب دا سلام قبول کرو محفل وچ بیٹھن لگے تے نبی دی نظر پئی جو انگوٹھی پائی پر سونے دی پائی ہوئی چاندی دی ہویا تا مڑ خیر رہی چونکہ چاندی دی انگوٹھی محمد کریم نے بھی پائی ابو بکر صدیق نے بھی پائی حضرت عمر نے بھی پائی حضرت عثمان نے بھی پائی اس بنیاد تے نبی کریم سونے دی انگوٹھی ویکھ کے تے تھوڑا جیا نظراں او ساتھی کو نو ہٹا لئیاں نے تے
تے اللہ دے پاک پیغمبر دی ناراضگی نو ویکھ کے ساتھی محسوس کر گیا تے سونیاں دا سردار خیر ہوے نبی کریم نے فرمایا میرا فیصلہ ایویں کہ مرداں تے سونا حرام ہے اب میری امت دیاں عورتاں تے سونا حلال ہے مرداں تے سونا تے ریشم حرام کر دیتا گیا تو کیوں سونا استعمال کر کے تے انگوٹھی بنائی ہوئی اس انجے انگوٹھی لائیے چاہ کے تے زمین تے مار دیندا ہے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تھوڑی دیر تو نہیں بیٹھے رہے نے وقت اپنے کام دے مطابق اپنے گھر دے اندر ٹر گئے نے او ساتھی اوتھے بیٹھا تے شرمشار ہویا پیا او وی جڑے ویلے اللہ رسول اٹھے نے صحابی بھی نال اٹھن لگدا ہے اللہ دے پاک باز بندے دے ساتھی نو آپ آتے نے او یارا اٹھ کے بہندا پے اپنی انگوٹھی بھی نال چاونیا سونے دی انگوٹھی وے آدھے تانوں پتہ کوئی نہیں اس انگوٹھی نو ویکھ کے میرا جج محمد کریم میرے کول ناراض ہوئے نظرہ محمد کریم نے رحمت علیہ پھیر لئے میرے متھے دیر نہیں ویکھیا مینوں سلام دا جواب نہیں دیتا اس انگوٹھی دے پیچھے میں اتنیا محروم ہویا سعادتاں کولوں اس بنیاد تے انگوٹھی میں تا سٹ دتی آکھے چلون تو ویندا پیا گھر آکھے ہاں میں گھر ویندا پیا آکھے انگوٹھی جلدی چائی ون اپنی زنانی نو پوا دیویں اپنی بیٹی نو پوا دیویں یا ویچ کے پیسے اپنے کام لا لویں آکھے انگوٹھی سونا نہیں میرے واسطے مٹی میرے واسطے اے میرے واسطے مٹی دے برابر ہے میں نو سونا نہیں سمجھدا جڑی شے نو ویکھ کے کائنات دا جج ناراض ہوے میں اس شے نو گھر کنجے لے کے ونجا اینو میں کوئی نہیں لے کے کیا خیال ہے بھائی کائنات دا جج حوض کوثر تے کھلا ہوے تے اے امتی اگا تھی وے فرشتے چائی کھلو میں ڈنڈے اللہ دا نبی آکسینہ نو آون دے تو فرشتے آکسن جناب اے او نہیں جڑے تسا سمجھی کھلو اے کسانی پالٹی ہے جنہاں نو اسا ڈنڈے تے سوٹے نال روکے ہوئے اے تیری سنت حیا کرن والے لوگ کوئی نہیں اے تیری جج منن والے لوگ کوئی نہیں تیرے فیصلے تے عمل کرن والے لوگ کوئی نہیں اللہ دے پاک پیغمبر فرماسن جڑے ویلے انہاں فرشتیاں نے تعارف کراونا ہے نا کہ کلمہ تا میرا پڑھ دے ہن پر میرا فیصلہ نہ منے دے ہن اس لئے میں اکسا سوہکن انہاں نو دھکے مار کے لے جاؤ اے میرے نہیں تے میں انہاں دا کوئی نہیں انہاں دا تا میرا آپس جوڑ بندا کوئی نہیں اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو اللہ نے دنیا تے فیصل بنا کے بھیجے دنیا تے جج بنا کے بھیجے تے جب تک انہوں کوئی جج مننے نہیں او دے فیصلے تے عمل کرے نہیں اس ویلے تو ایماندار بن سکدا ایماندار نہیں بن سکدا اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم دنیا تو رحلت فرمائی وفات ہو گئی نبی پاک دی پیچھے جھگڑا پیدا ہویا کہ نبی علیہ الصلوۃ والسلام نو دفن کتے کرنا چاہیے دفن دے معاملے صحابہ دے درمیان ایک اختلاف رائے پیدا ہو گئی ایک جماعت آکھن لگی جنت المعلا دے اندر انہاں دفن کرنا چاہیے دوسرے آکھن لگے نہیں جنت البقیع وچ دفن کر دے ہاں اے آخر کار انج تنازع چلدا پیا ہاں تاں جو خبر پہنچ گئی حضرت ابوبکر صدیق تک صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے فرمایا اے جس مسئلے میں تسا جھگڑتے پاؤ نہ گل تواڈی منیوڑی ہے نہ اس پارٹی دی منیوڑی ہے تے نہ گل میری منیوڑی ہے اساں اس معاملے دا فیصلہ کرا لیندے ہاں محمد رسول اللہ کو صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرماندے میں نبی کریم کولوں زندگی وچ گل سنی زندگی وچ بولو
کیوں ہن تا وفات ہو گئی ہن انہاں سننا کوئی نہیں تے اساں انہاں کولوں پوچھنا کوئی نہیں انہاں دنیا تے مڑ کے آونا کوئی نہیں تے کسے دا جھگڑا مکاونا کوئی نہیں اس واسطے انہاں جڑے فیصلے کر دیتے ہیں اپنی سنت جاری کر دیتی ہے قیامت دی صبح تونی فیصلہ اسے تے چلدا رہنا ہے اس واسطے اللہ دے پاک پیغمبر نے آپ فرمایا ان الانبیاء یدفنون حینما یموتون اللہ دے نبیاں نو اتھے دفن کیتا ویندا ہے جتھے انہاں دی موت آوے تے نبی کریم دی موت حضرت عائشہ دے حجرے وچ آئی ہے کتھے آئی ہے پہلے تو اے منو موت آئی ہے کہ نہیں آئی یہ آئیے تا حضرت عائشہ دا حجرہ نبی دی موت دا گواہ ہے میری تے توڑی اماں میری نبی دی وفات دی گواہ ہے اماں عائشہ بھی گواہ ہے حضرت عائشہ دا باپ حضرت ابو بکر صدیق بھی گواہ ہے حجرہ عائشہ بھی گواہ ہے مدینہ بھی گواہ ہے کہ اللہ دے پاک حضرت اماں عائشہ کو پوچھ دین اماں توانو کنجے پتہ لگا کہ نبی تے موت آ گئی ہے توانو کتھو یقین ہوئے اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا ہاذا کساء ملبد فیہا نزع روح رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اے چادر میں توڑے کول جیڑی لے کے آئی ہاں اسے چادر دے اندر محمد کریم لپٹے ہوئے ہیں ہاں بہنا نہری وسانی میری گود دے اندر لیٹے پایا تے انہاں نو شدید قسم دا بخار ہویا پیا میں انہاں دے اتے ہاتھ پھیر پھیر کے آخری صورتہ معوذتین بیٹھی پڑھ دیا می تے میں پانی دے مشکیزے بھر بھر کے تے نبی کریم تے پلٹ رہی آمی تاکہ وجود ٹھنڈا ہو بنجے اللہ دے پاک پیغمبر میرے کلو مسواک منگے ہے میں اپنا مسواک اپنے دندانال چبا کے محمد کریم نو دیتا ہے اے سعادتی منو ملی ہے کہ زندگی دے آخری دنہ دے اندر میرے دندان دا چبایا ہویا مسواکی محمد رسول اللہ کر کے گئے نے اور عائشہ صدیقہ فرمانی ہے جڑے ویلے نبی دی روح نکلی ہے مینو اتنی خوشبو آئی ہے کہ آج تو نہیں کائنات جی اتنی خوشبو مینو کو نہیں آئی دنیا دے امبر میں سنگے ہوئے نے دنیا دے عطر تو فلیل کستوریاں دنیا دے گلاب تے موتی سارے جڑے پھل خوشبوواں نے انہاں ساریاں دے خوشبوواں میں سنگی ہوئی نے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم معراج تے گئے نے جنت دا نظارہ کر کے آئے نے بہشت برین دا نظارہ کر کے آئے نے میں او خوشبوواں بھی سنگی ہوئی نے اللہ دی قسم جڑی خوشبو نبی دے روح وچ مینوں محسوس ہوئی ہے ایو جی خوشبو تانوں نہ جنت وچ ملنی ہے تے نہ دنیا تے ملنی ہے اتھوں مینوں یقین ہویا ہے کہ دنیا دا سردار دنیا چھوڑ کے لگا گیا ہے اگر دنیا چھوڑ کے او لگا گیا ہے تے اماں عائشہ فرما دیا نے وقت دنیا تے کوئی بندہ کلے ٹھوک کے نہ بوے اس بھی ایک دن ضرور جانا ہے اگر دنیا تے کوئی رہ سکتا ہویا تو صرف آمنہ دا لال رہ ونیا لو کانت الدنیا تدوم لواحد لو کانت الدنیا تدوم لواحد لکان رسول اللہ فیہا مخلدا اگر دنیا دے اندر کوئی باقی ران واسطے آوے ہاں ہمیشہ دی زندگی گزارن واسطے آوے ہاں تا دنیا تے او رہ بننے ہاں جنا زلفانو کنکھی دے وے تے رات شرما بننے جڑا حجرے وچ چہرہ وضحا دا کڈ کے آوے تے سورج شرما ونجے انک شمس والملوک کواکبو انک شمس والملوک کواکبو اذا طلعت لم یبد منہن کوکبو او جڑا ساری کائنات چن چڑھ دے چن آویں ستارے شرما ونجن سورج آویں رات شرما ونجے او کائنات دا محمد جڑے ویلے وضحا دا چہرہ کڈ کے دنیا تے آویا دنیا دے سارے حسن بال پے ونجنا میرا نبی جی اپنے زلفاں نو کنکھی چا دے ہاں اللہ تو تسلیاں دے کے آکھیا واللیل اذا سجا
میرا پیغمبر اے جی میری بنائی ہوئی رات کالی نہیں ڈھکدی جی میں تیرے سر دے اوتے کالیاں زلفاں ڈھکدیاں نے اللہ اکبر حضرت صدیق اکبر نے فرمایا میں نبی کو سنیا ہے جتھے نبی دی موت آوے دفن جڑا تنازع ہویا کھلا انہاں کہ جڑا فیصلہ محمد الرسول اللہ زندگی چ کر گئے اسے تے انہاں جھگڑا کے کیتا مکا دیتا جی آج کوئی ہویا تے آکھے نا بادشاہ سا تے ملک دعا کھرا سا تے چودھری ہو سکے میں اپنی گل تو نہیں ہٹدا دعا کہ میں اپنی گل تو نہیں ہٹدا او جیویں نبی پاک دی وفات تو بعد خلافت دے مسئلے تے جھگڑا ہو گیا ہاں قریش او جڑے ہن انصاریہ دے ہن ساڈی قوم وچوں امیر تے خلیفہ بننا چاہیدا ہے مہاجراں دے ہن ساڈے مہاجراں وچوں کوئی امیر تے خلیفہ بننا چاہیدا ہے حضرت صدیق اکبر فرمایا نہ انصاریاں دی گل پکڑی ہے نہ مہاجراں دی گل پکڑی ہے گل پکڑی ہے تے محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی کیونکہ اللہ نے دنیا تے انہاں نو جج بنا کے بھیجا ائمۃ القریش میرے نبی نے فرمایا میرے بعد خلافت قریشیاں دے اندر آسی انصاریاں دے مہاجران دے اندر آسی حضرت صدیق اکبر نے جنے ویلے نبی کریم دا اعلان سنائے اس لئے انصاری ٹبری چو ایک نوجوان تلوار ننگی چائی کھلا تے آدھا کھلا آج خلافت انصاریاں کو لو کھس کے ویسی اج خلافت او کھس کے ویسی جڑا تلوار دی نوک تے تلوار دے زور تے آیا جدے کول تلوار دا زور نہ آیا خلافت انصاریاں دے اندر ہنی ہے مہاجراں دے اندر کوئی نہیں ونجنی اللہ دے پاک پیغمبر دا جڑے ویلے فرمان سنایا فیصلہ سنایا ابو بکر صدیق نے وہ نوجوان جڑا ننگی تلوار چاہی کھلا تلوار نو میان وچ پایا تے ابو بکر صدیق دے اگے آ کے ڈھائے پے صدیق ہن جنوں خلیفہ تو بناویں اسا او دی اطاعت کرن واسطے تیار ہاں ہن جنوں امیر تو آکھے اسا اونوں امیر منن واسطے تیار ہاں تلواراں سٹ دتیاں نے مہاجراں دا بھی اتفاق ہو گیا انصاریاں دا بھی ہو گیا انہاں کے ساڈے جھگڑے دا فیصلہ کیتا ہے حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم نے تے او دے فیصلے نوں نہ مننا تا ایمان دل وچ سکتا ہے ستے پہ کو جاگ دے پہ ہو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کو ایک موقع تے ابو جہل آ کے دروازہ کھٹکایا دروازہ کھٹکا گیا دے ابو بکر رات دن تو آدھے کہ محمد کریم نال میرا بہت ڈاٹھا تعلق ہے ڈاٹھا میرا پیار بنے ہوئے او شک اس شک دی گنجائش کوئی نہیں آکھے تیرے یار نے انوکھی گل کیتی اج بڑی عجیب گل کیتی انہاں کہ کیا آکھے آکھے او آدھے میں آسمانہ دی سیر کر کے آیا ست آسمان کراس کیتن سدرۃ المنتہا تو بھی ٹپ گیا میں اللہ دے قریب اتنی گیا فکان قاب قوسین او ادنا ثم اوحى الى عبده وما اوحى اللہ دے نزدیک محمد کریم گئے آخر رات دے تھوڑے حصے دے اندر گئے تے آدھے میں اتنی چیزاں ویکھ کے آیا انسان ہو کے اتنی تھوڑی دیر دے اندر اتنے منزلہ طے کر کے ونجے ایتا انسان دا عقل اس گل نو منیندا صدیق اکبر نے فرمایا جیڑی گل تساں پہ کریں دے ہوئے تساں کھلے آتے ہو یا زبان محمد تو گل نکلیے آنکھو صلی اللہ علیہ وسلم آنکھے زبان محمد رسول اللہ تو گل نکلی آنکھیں جے محمد کریم نے گل کی تیئے تول میں ابو بکر اکھا بند کر کے ادا آمنا و صدقنا میں
اس تے ایمان بھی لے آندا تے میں دی تصدیق بھی کرنا. انہاں کہ ابو بکر دماغ ٹھیک ہے بندہ ہو کے اتنے دور منزلہ طے کر ونجے تھوڑی دیر دے اندر. آکھے یار جڑا میرے محمد دا غلام ہے نا دا جبریل ہے نا اس دا جبریل تے میرے نبی دے قدماں وچ بیٹھا ہوندا ہے. او دن تے رات دے اندر کئی واری زمین تے آیا تے کئی واری آسماناں تے چڑھ گیا. او اللہ دے نبی سانو آکھیا ہنے جبریل آیا تے ہنے مڑ کے لگا گیا. اساں جبریل دا آونا ونجنا نبی دے آکھن نال من گئے تے آ جناب خود گئے ہوئے. اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. أسرى بعبده اس اللہ بھی آکھیا میں سیر کرائی اپنے محبوب بندے نو. سیر کرائی میں محبوب بندہ صرف بندہ نہیں ساری کائنات دے بندیائی دا سردار ہے. صرف انسان نہیں انسان دا لگے باغ دا سردار ہے. ساری کائنات دا سرتاج ہے. ساری کائنات دا ناز ہے. ساری کائنات دا معراج ہے. ساری کائنات دی آن شان مقام بیان. اس وقت محمد کریم اگر گیا تے او دے منن چ ابو بکر نو شک نہیں. ابو بکر صدیق گیا نبی کریم کولو آتا ہے. ابو جہل کولو یہ گل میں سنیے کہ وعدہ کھلے کہ نبی کریم دعویٰ کیتا ہے میں 7 آسماناں تو اتوں سیر کر کے آیا. نبی کریم نے فرمایا بالکل کر کے آیا. آکھے جناب میں تواڈی تصدیق تا ابو جہل دے سامنے کر دیتی ہے تے تواڈے سامنے کردا پیا کہ تساں جو آدے پئے ہو سچ ہی آدے پئے ہو. تواڈا فیصلہ میں منیا ہے. نبی پاک نے صدیق دے موڈے تے ہاتھ مار کے کہا صدیق واقعی ہی تو صدیق ہے. اللہ اکبر. تو میرے ہر فیصلے دی تائید تے تصدیق کر دے اس واسطے تو واقعی ہی صدیق اکبر ہے. اس واسطے اللہ دے پاک پیغمبر نو فیصل تے جج من لوے بندہ توت اللہ فرماندا ہے اپنے پچھلے گناہاں دا غم تے خوف تے خطرہ نہ کری او میں سارے تیرے معاف کر دے سان. ایک موقع تے اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم بیٹھے ہوں ایک صحابی آیا حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ. یہ بہت بڑے اچھے خاندان دا تے بہت مالدار گھرانے دا بندہ ہاں. لباس ہی بہو اچھے قسم دا پہندا ہاں تے کھانے بھی بہو اچھے قسم دے کھاندا پیندا ہاں. اللہ دے پاک رسول نو جڑے ویلے اس منیا نہ فیصل تے جج اس لے امتحان شروع ہو گئے آزمائشاں شروع ہو گئیاں حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر دے سامنے آئے ہتھاں دے اتے ہتھ کڑیاں دے نشان پائے ہوئے. جڑا منقش لباس سونے تے چاندی دیاں کڑھائیاں تے تارا پوا کے تے پاندا ہوندا ہی او دی جگہ تے ٹاٹ کوریاں دے بنا کے لباس بنایا ہویا ہے. حالوں بے حال تے غریب تے غربت دے حال دے اندر محمد کریم نال ملاقات کریندا ہے. اللہ دے نبی نے جڑے ویلے ویکھیا مصعب بن عمیر دی حالت نو نبی کریم دی اکھاں وچوں آنسو آ گئے. آکھن لگے نا
خط بکا او مصعب بن عمیر کی حال تیرا او کتھے گئیاں تیریاں کراں تے فراں کتھے گئے تیرے آلہ تے قسم دے لباس جڑے منقش کراں کے تے پاندا ہوندا ویں اج تیرے ہتھاں تے کڑیاں دے نشان پئے ہوئے اج تیرے چلن نال پیدل تیرے پیر چلنی ہوئے پائے نے اج تیرے گل چولا کوئی نہیں اج تیرے گل دے اندر پھٹے پرانے ٹاٹ سی کے تے بنا کے تے پا کے تو آپ آیا ہوئے اللہ دے پاک پیغمبر نو آدے سونیاں دا سردارا یہ گل چولا کوئی نہیں لباس کوئی نہیں تیری غلامی دا داغ تا موجود ہے تیری غلامی والا توق تا میرے گلے وچ ہے تیری غلامی والا ہار تا میرے گلے دے اندر ہے کپڑے نہیں تا خیر لباس کوئی نہیں تا خیر ہے میں اے تا منیا کہ دنیا دا جج بنیا تا محمد کریم دنیا دا فیصل بنیا تا محمد کریم سپریم کورٹ دی لگی ہوئی عدالت دا مہمن بنیا تا محمد کریم میں تینوں جج منیا اس جج منن دے اندر جے میرے کپڑے اتر گئے تا خیر ہے جے میرا کھانا پینا بند ہویا تا خیر ہے جے میری سرداری دی چوکٹاں ختم ہو گئیں تا خیر ہے مینوں اس چیز دے اندر پرواہ کوئی نہیں حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ اس حال دے اندر میدان احد دے اندر شہید ہویا ہے میدان احد دے اندر بے گورو کفن لاش مصعب بن عمیر دی پئی ہوئی ہے اللہ دے پاک پیغمبر دی نظر پہ گئی ہے جے مصعب بن عمیر شہید ہویا پہ قتل ہویا پہ ہے او دی لاش دے حلیے نو ویکھ کے آمنہ دے لال دے آنسو نکل آئے نے واہ مصعب بن عمیر میری محبت وچ کتنا کچھ لٹایا ہی میں محمد کریم نو فیصل تے جج منن دے اندر کتنے دکھ اٹھائے نی کتنی مصیبتاں نال ٹاکرے تے ٹکراں لائیاں نی اج تیرے گل دے اندر کفن بھی کوئی نہیں اج تینوں دفن کرن والا بھی کوئی نہیں اج بے گور کفن لاش تیری میت میدان او دے اندر پئی ہوئی ہے لیکن مصعب بن عمیر جے تو دنیا دے اندر میں محمد نو جج من کے کپڑے لٹا دیتے نی لباس قربان کر دیتا ہی سارا جہان قربان کر دیتا ہی اللہ دی قسم میں دنیا تے اعلان کر کے آدا ایوہ الناس او میدان او دے اندر جے لوگ کھلوتے ہو سن لو اعلان اس مصعب بن عمیر دے میں محمد دی غلامی تے فیصل تے جج منن دے اندر کپڑیاں بھی اگلے قیمتی لباس ہی اتار لے اس پھٹے پرانے کپڑے پا کے اللہ دے حوالے اپنی جان کر کے تے شہید ہو گئے میں اعلان پہ کرنا مصعب بن عمیر دے پہنچن تو پہلے بہشت برین دے 8 دروازے کھول کے ہر دروازے تے فرشتہ جنتی لباس چاہ کے کھلوتا ہویا ہر دروازے تے فرشتہ جنتی لباس چاہ کے کھلوتا ہے کہ مصعب بن عمیر جڑے دروازے وچوں بھی لگے انہوں قمیص دیونے انہوں لباس دیونے اگر محمد نو جج منے اللہ فرما دے جے تو جج مننے چ کسر نہ چھوڑے تے میں انعام کرنے چ کسر نہ چھوڑا سارے انعام تیرے اوتے آویں ساری رحمتاں تیرے اوتے آویں ساری برکتاں تیرے اوتے آویں حتیٰ کہ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ جڑے ویلے نبی کریم ہجرت کر کے تے مدینہ منورہ تشریف لے آئے نے اے مکہ مکرمہ دے اندر موجود پابندیاں لگیاں ہوئی نے پہرے لگے ہوئے نے چوکیدار مقرر ہوئے پائے نے ایک موقع ایسا ملیا عبد الرحمن بن عوف اپنی بیوی نو ہی کوئی بیٹا ہے ایک کوئی لال اکلوتا بیٹا محبوب ترین بیٹا حضرت عبد الرحمن بن عوف نے انہوں بھی جھولی وچ پایا اٹھتے بیٹھا پچھوں اپنی بیوی نو بٹھایا مکے وچوں نکلنے چ کامیاب ہویا لیکن مدینے اجے تو نہیں پہنچا کوئی نہیں تاں جو راتوں رات خبر آؤٹ ہو گئی ہے پالٹیاں پچھوں بھج پئیاں نے والدین دیاں پالٹیاں اپنے طور تے بھجیاں نے سسرال دیاں پالٹیاں اپنے طور تے تساں تھکے تے نہیں اصل میں تواڈے کول پوچھا نہیں پتہ نہیں چلیا تے تساں گپ مار کے تاں بیٹھے ہو کہ کمپیوٹر دا بٹن لگا پہ چلدا ہی رہے
اگر تھوڑی دیر میرے نال چلتے رہو تو چلیے شام غریبہ تک. ہاں بھائی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ فرماندے نے اجے تونی میں رستے وچ سفر کر رہا تا جو میرے سسرال پچھو گھوڑے دوڑا کے آ گئے انہاں آ کے میرے رستے وچ رکاوٹ پائی. ہن ذرا توجہ کریں مسئلہ آندا میرے رستے میں رکاوٹ پائی آ کے پوچھ دینے این تذہب اس ٹائم کدے جا رہے ہیں اس کہ اس ویلے اس پاسے جا رہے ہیں جتھے روشنی لگی ہوئی ہے جتھے محفل لگی ہوئی ہے مدینہ منورہ دے اندر اپنے محبوب جج حضرت محمد الرسول اللہ دے پیچھے جا رہے ہیں انہاں کہ عبد الرحمن تو ویندہ تا لگاوان تو ویندہ تا او جی میں ذاکر نہیں آدھے تو ویندہ تا ونجاوین شن ربوت نے پہنچاوی ون آنکھیں امڑی دکھڑی نو جڑا اجڑی گل لاوی. توجہ ہے کہ کوئی نہ چلو اے وقت محرم میں پڑھ سا اجے تا ذو الحجہ ہے نا انہاں کہ ون تو ویندہ عبد الرحمن پر بیوی اے ساڑی دھیئے اساں تینوں نکاح پڑھا کے دیتا ہے اساں اے تک نہ کہ جو محمد دا غلام ون کے بناویں محمد دی غلامی وچ سب کچھ ون کے قربان کری کہ مکے رہ ونجے تا بیوی بھی تیرے نال ہے بچے تیرے نال ہیں سب کچھ تیرے نال ہے پر جے تو مکہ چھوڑ ونجے تول تیرے نال اساں اپنی بچی بھیجن واسطے تیار کوئی نہ یا مکے جو تے یا اپنی بیوی نو چھوڑ تے کلیا جو. حضرت عبد الرحمن بن عوف ہے ہن دو چیزاں آئیں ایک پاسے بیوی دی محبت ایک پاسے آمنہ دے لال دے جج دی محبت. سبحان اللہ. ہن دل دو دلیاں وچ پے گیا کہ جج دے پیچھے ونجا یا حج دے پیچھے ونجا. اچھا اور دو گلاں بن گئی ہیں ہن جیڑا داڑھی منائی کھلا بیوی نو راضی کرن واسطے اس صحابہ دے قول یا فعل یا عمل دے اوتے کوئی ایمان یقین رکھے ہے بولو حضرت مصعب بن حضرت عبد الرحمن بن عوف نے بیوی دی محبت چھوڑ دیتی محمد کریم دی محبت نہیں چھوڑ آدھے نئے ونجو میری بیوی نو پر عبد الرحمن پیچھا ہٹ کے نہیں آونا قدم پیچھا نہیں آونا اگا وننے حتیٰ کہ عبد الرحمن بن عوف آدھے میرے کلو ایک بچہ بچ گیا ہے میرا اپنا لال میرا جگر اکلوتا بیٹا میرے نال رات اندھیری رستہ نظر نہیں آندا سفر تے میرا دوا ہویا پیا حتیٰ کہ تھوڑی دیر گزر دیئے پچھو والدین بھج کے آگئے انہاں کہ میرے اٹھ دا رستہ روکے آئے آدھے این تذہب یا عبد الرحمن عبد الرحمن کیڑے پاسے ویندہ پہ عبد الرحمن آدھے میں ویندہ پہ ساری کائنات جج دی نبوت سائے تلے بیٹھن واسطے او دی نبوت دی نظرہ تلے جان واسطے پہ ویندہ اوکھن لگے عبد الرحمن یہ تو ویندہ ہے تولے اٹھ بھی ساری کمائی ہے تے جڑا اے بیٹا ہی ہے ساڑا دوترا تے پوترا لگ دائی اے ساڑا پوترا تے نال نہیں وج سکدا اس واسطے اٹھ چھوڑی ون اپنے بیٹے نو چھوڑی ونجا بے شک لگا ون. حضرت عبد الرحمن بن عوف ہے ایک پاسے مال جائیداد دی محبت ہے دوے پاسے اولاد دی محبت ہے دوے پاسے ساری کائنات دے سرتاج دی محبت ہے محمد دی غلامی نظر آئی محمد دی محبت نظر آئی محمد دی شفقت نظر آئی محمد دی رافت نظر آئی محمد دی رحمت نظر آئی محمد دا انس نظر آیا محمد دا لگاؤ نظر آیا محمد دا پرتاؤ نظر آیا محمد دا پیار نظر آیا محمد دی انتظار نظر آئی محمد دا قرار نظر آیا محمد دا پیار نظر آیا. اس واسطے میں سوچ کے فیصلہ کیتا ہے اٹھ لیندے ہو تا لے ونجو میرا بچہ لیونا
چاہتے ہو تو لے جاؤ، مینوں بچے دی ضرورت کوئی نہیں، مینوں بیوی دی ضرورت کوئی نہیں، مینوں مال دولت دی ضرورت کوئی نہیں، میں وجنا تا محمد کریم دے نال وجنا اوتھے مدینہ منورہ دے اندر، مینوں اج چین نہیں آندا کلیاں انہاں اٹھ کھسیا ہے نال جڑے ویلے بچہ کھسن لگے ن بچہ رو پیا، معصوم بچہ ہے کہ مینوں ابے دی جھولی وچوں کون جدا پیا کرے گا؟ عبد الرحمان دے اکھاں وچوں شفقت پدری دے اکھاں وچوں آنسو ڈھٹن، بچڑے دے سر تے ہاتھ رکھ کے آندا بچڑا تو پیو دی جدائی وچ روندا پیا تے تیرا پیو محمد دی جدائی وچ روندا پیا۔ محمد کریم مدینہ مکہ چھوڑ گئے، مدینہ ڈیرا لایا ہویا نے، ہن سانو اس جگہ تے چین نہیں آندا، اس جگہ تے چین اللہ اکبر۔ ایک موقع تے نبی علیہ الصلوۃ والسلام جدو فوت ہو گئے ہن تے انہاں نو دفن کر دیتا گیا ہے، ایک صحابی روندا روندا علاقہ چھوڑ کے مدینہ چھوڑ کے جنگلاں والے پاسے جا رہا ہے، تو انہوں کسے بندے ڈکیا ہو سکا یار تو ساری زندگی مدینے گزاری آج کیڑے پاسے جا رہے ہیں؟ ہو سکا جس واسطے مدینے راندے آسے مدینے والے ٹر گئے، وہ مدینہ چھوڑ گیا، تو اتھے وہ صحابی رو کے اس بندے نو جواب دینا ہے اُقیم بعدک بالمدینۃ بینہم، اُقیم بعدک بالمدینۃ بینہم یا ویلتا لیتنی لم اولدی۔ اور روکن والے ہوں کنجے میں مدینے وچ قیام کراں، مدینے وچ زندگی گزارا، اُقیم بعدک بالمدینۃ بینہم، کیا میں مدینے وچ اس تے بعد رواں جدے نال مدینہ آباد ہے، جدے نال منبر آباد ہے، جدے نال مصلی آباد ہے، شہر آباد رونقاں لگیاں یہاں، محفلاں لگدیاں، مجلساں لگدیاں، دیدار محمد چلدا ہوندا ہے، صحبت محمد کریم دیاں سنگتاں تے رنگتاں دے رنگ لگے ہوندے ہیں۔ اُقیم بعدک بالمدینۃ بینہم یا ویلتا لیتنی لم اولدی، او کاش میں جمدا نہ جمع ہو، اج مینوں جدائی دے صدمے نہ ویکھنے پاوے نا، اج مینوں کائنات دے اندر محمد کریم دا فراق نہ ویکھنا پاوے، میں تاہی مدینہ چھوڑی ویندا جو مینوں مدینے دے اندر مدینے والا نظر نہیں پہ آندا۔ اس بنیاد تے اللہ دے پاک پیغمبر محمد رسول توجہ ہے بھائی صلی اللہ تعالی علیہ وسلم دا ساتھی حضرت عبد الرحمن بن نوف دے میں اس بنیاد تے مدینے ویندا پیاں جو مکے دے اندر محمد کریم اپنی آبادی چھوڑ دیتی، اپنی رہائش چھوڑ دیتی ہے، ہن میں بھی اتھائی دے رہن کے لاساں جتھے محمد کریم نے لائے نے، اپنی بیوی چھوڑ دیتی، اپنا لخت جگہ چھوڑ دیتا، اپنے بچے دے سر تے ہاتھ رکھ کے تے روندا کھلا ہے، آدھا بچہ صبر دا گھٹ بھرون، تو اپنے باپ دی جدائی کھلا روندا ہے تے میں کائنات دے سردار دی جدائی وچ ویندا پیا، میں تینوں چھوڑ سکدا پر اپنے سردار نو نہیں چھوڑیندا، تینوں چھوڑ سکدا اپنے جج تے فیصل تے حاکم محمد کریم نو میں چھوڑن واسطے تیار کوئی نہیں۔ ایک کپڑیاں دا جوڑا جڑا وجود تے پایا ہویا ہے وہ بچ گیا، باقی سارا سازو سامان ہر چیز لٹی پٹی گئی ہے، ہر شے لٹی پٹی کے تنے تنہا مدینہ منورہ جڑے ویلے پہنچا ہے اس ویلے نبی کریم نماز دا سلام پھیر کے پچھا منہ کیتا نے تے مسجد نبوی دے صدر دروازے چوں عبد الرحمان داخل ہوندا پیا، نبی کریم عبد الرحمان نو ویکھ کے ہس پین، آکھن لگے عبد الرحمان میں محمد دی محبت نو چھک کے لے آئیے، چھک
ٹھیکے کھنائیے تو مکے کلیاں رہ سگیا کوئی نہیں کی میں آیا تے کہ بڑیا تیرے نال آدھے سونے دا سردارا میرے نال کے بڑھنا ہی میری بیوی کھسی گئی ہے میری سواری کھسی گئی ہے میرا پیسہ تے میرا ذات راہ سارا کھسیا گیا ہے ایک کوئی لال تے لختے جگر اکلوتا بیٹا ہاں وہ بھی میرے کو کھسیا گیا میں کلا تنے تنا تھوڑی خدمت چاہ گیا اللہ دے پاک پیغمبر دے اگر میری محبت ساری چیزاں قربان کر کے آئے تے میں محمد تینوں فیصلہ کر کے پیا دائیں سودا سستا ہے مہنگا نہیں فیصلہ میں پہ کر دیں یہ سودا بڑا سستا ہی مہنگا سودا نہیں چونکہ سستے سودے تے ہر کوئی خوش ہوتا ہے تے مہنگے سودے تے لوگ پچھتا رہے ہونا نبی کریم فرمایا پچھتاون دی ضرورت نہیں خوش ہو ون جے ساڈی خاطر سب کچھ قربان کیتا ہی تے اگنا ہر نعمت جنت وچ تہاڈی انتظار کر رہی ہے ہن آخری گل میرے ذہن وچ آئی پئی ہے جو سنو تو سارے ساتھیوں کا ہے ارادہ نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت مولانا سجاد الرحمان صاحب شان صحابہ عظمت قرآن نعرہ تکبیر اج میں ڈیرے والے تے محنت اے پہ کریندا کہ اج تو بعد آکھو ساڈے ہر معاملے دا فیصل ہے کون اے مولویاں تے پیراں والے کھاڑے چھوڑ دے انہاں تانوں ہر جگہ تے آدنا مولوی نو بادشاہ کے لگے کوئی جیے یا مرے 5.5 کھرے کوئی جیے یا مرے 5.5 کھرے اساں جنہاں دے پیچھے لگے کھلے او تے ساڈی جیب والے پاسے تکی کھلے مرید شدہ نال کھلا ہوئے تے اونوں آ ونجے نہ خارش او انجے بغل چاہ کے اتے خارش کرن لگے تے پیر سمجھدا کوئی نوٹ پہ کر کوئی نظرانہ کٹن لگا توجہ ہے حالت یہ بنی کھلی ہے جڑے پیر لوگاں نو شریعت دسنی ہے تے دین دسنا ہے او تیرے 4 ٹکیاں دا محتاج ہو گیا او تیرے اللہ میرے استاذی المکرم آخو رحمت اللہ علیہ علامہ احمد سعید خان ملتانی رحمت اللہ علیہ او فرماندن پیر ون کے مریداں دے گھر مہمان ٹکیا تو مرید شدے کو غریب غربے لوگ ہن ایڈی خدمت کرن والے ہن کوئی نہ پیر نو نہ باہر چ سوایا تے آپ ہکی جھونپڑی وچ میاں بیوی چھپ کے تے سائیں رہے اے ہن پیر صاحب انتظار وچ بیٹھن کہ ہن پراٹھے پک کے آکھن تے نال بادشاہ مرغیاں تے چرغے تے فرغے اے ساری چیزاں ہوندیاں پیاں اسن انتظار کردا رہیا 2-3 گھنٹے بعد آ کے انہاں دی چھپری وچ کھوتا بنیا اس کھوتے نے چھڑیا نہ انج سر ایک کان اس کان نو لگا تے دوسرا کان اس کان نو تے انج تھپاکے دی آواز ہو سکا ہن پراٹھے پکن دی آواز آئی ہون کے آئیے آخر دیر تو بعد دا مطلب ہے کوئی دیسی مرغی پکائی نے فارمی ہویا تا جلدی پک گئی ہویا اے دیسی مرغی نال لگے رہن جڑی گلی نہیں او ہون گلی ہے تے پکی ہے تے ہون نمبر آیا پراٹھیاں دا او شودا خوش ہویا رات ادھی ہو گئی مرید خراٹے پہ مرے نن صبح سویرے انہاں آکھا وہ نا مراد میں تا ساری رات بھوک مر گیا اس آکھا تساں تا آدے ہو سجدو ستے ہو تے مدینے پہنچے ہوندیاں اساں سمجھے آج مدینے چ روٹی کھا تسا ساڈے مہمان بنے رہ گو اللہ لا حول ولا قوت الا باللہ جیڑا پیر ساڈے پراٹھیاں دی انتظار کر رہا ہوئے او تیرے نفع نقصان دا مالک کتھوں ہو سکدا ہے او تیری ضرورتاں تے تیری کلہوٹی وچ دانے کتھوں پا سکدا ہے اللہ دی قسم ہے اللہ نے سچ آکھا ہے ان اللہ هو الرزاق ذو القوت المتین زور تے طاقت والا رزق دینے والا صرف ایک کوئی ہے باقی ساری کائنات رزق منگن والی ہے تے دینے والا کون ہے اس واسطے جج تے فیصل منو تو صرف حضرت مروان بادشاہ دا زمانہ ہے
بنو عباس دے خاندان دا ایک بادشاہ معتصم دا نام 7 فٹ لمبا قد زور تے طاقت اتنی ہے کہ تلوار دے ہاتھ چھوندی ہے کسے بندے نال کوئی اڑ کھڑ ہو ونیا جے تلوار سر تو ماریا تے پیراں دی چیچی تونی تلوار لگی ویندی ہے کدے درمیان وچ رکی ایڈی تیز ترین تلوار لے کے چلن والا بادشاہ ہائی بڑا نیک بادشاہ لوگاں نوں نماز ہی خود پڑھاندا ہی تے جمعہ بھی پڑھاویاں تے خطبہ بھی پڑھیا امامت ہی کراویاں تے نمازاں تے تہجد تے جناب تلاوتاں تے ریاضتاں تے عبادتاں لوگ آکھنا بڑا متقی تے پرہیزگار بادشاہ ہے چلدیاں چلدیاں بادشاہ دے دماغ وچ ایک دن خلل آیا خلل آیا اس آنکھیں لوگو او عراق آلیوں سن گنو بغداد آلیوں میری بادشاہی دے دور میں جس بندے منبر تے چڑھ کے آکھیا کہ مسلمان بندے نو اللہ دا دیدار تے زیارت ہونی ہے او دی سزا ہے موت او دی سزا نالگو واقعہ پڑھ کے قوم نو مطمئن کرن واسطے آندا ہے ایک دن موسیٰ علیہ السلام اللہ دے پیغمبر نے آکھیا رب ارنی انظر الیکا اللہ سائیاں میں تینوں ویکھنا چاہنا ذرا برقع ہٹا کے مینوں اپنا دیدار چا کراویاں اپنی زیارت چا کراویاں اے دنیا تے منگیا کوہ طور دے اوتے ون کے تے سوال کیتا اللہ نے فرمایا لن ترانی اے میرا پیغمبر موسیٰ کلیم لن ترانی دنیا دے اندر تو میرے چہرے نو ویکھ کے تے برداشت نہیں کر سکدا تیرے اندر میرے چہرے نو ویکھن دی طاقت کوئی نہیں موسیٰ علیہ السلام وت مڑ کے کہ رب ارنی اللہ سیاں ایک واری چا وکھاویاں رب ارنی اللہ میں جھلکی چا وکھاویاں رب ارنی اللہ میں چمک تے دمک چا وکھاویاں اے جڑے ویلے دعا کیتی اللہ کہ نہیں ہو سکدا اللہ فرمایا جے منظر ویکھنا چاہنا ہے تے اس پہاڑ والے پاسے ذرا توجہ کر فلما تجلی ربہ للجبل اللہ فرماتا ہے انہیں پہاڑ تے میں اپنے نور دی چمک سٹینا چنگاری سٹینا یہ پہاڑ برداشت کر گیا تے تو ہی کر ویسے آکھے اللہ ٹھیک ہے موسیٰ علیہ السلام میں دیوار تے نظر ماری کھلنے اس پہاڑ تے نظر رکھی کھلنے تا جو تو تجلی اللہ دے طرفوں آن دیئے یا لدکا وخر موسیٰ سائقا پہاڑ ریتا ریتا ہو گیا ریت بن گیا موسیٰ کلیم اللہ جڑے پہاڑ دے ٹبے تے کھلیاں نو ریت دے ٹبے تے ڈھٹے پایاں تے بے ہوش ہو گئے نے جڑے ملے ہوش ہے تے آدھیں اللہم انی تبتو الیک اللہ سیاں میں توبہ کرنا یہ جا سوال وقت میں کونا کرے سا بادشاہ دے نبی نہیں ویک سکتا تو اور کون اللہ نو ویک سکتا لہذا جس مولوی خطبہ دیتا میں انہوں قتل کر دے سا دی گردن اڑا کے رکھ دے سا سارے مولوی دم بخود ہو گئے کیونکہ تنخواہ لینی ہے بڑا مسئلہ ہے امام صاحب واسطے چونکہ اس مسیت بچاونی ہوں دے ایمان بچے تے بھاوے نہ بچے دین بچے بھاوے نہ بچے ایمان بچنا چاہی دے نکاح بچنے چاہی دے جمعرات والی روٹیاں بچنی چاہی دیں کل خانی والے رتے پیلے چاول کھاونے چاہی دے ایمان بھاوے بچے تے بچے نہ بچے سارے مولوی چپ کر گئے جمعے دا دن آیا ایک مادے مجاہد اٹھے وہ میرے خالق کو بلوچ ہو سی وہ آئے مسجد دے اندر احمد ابن ناصر دا نام ممبر تے چڑھے ممبر تے چڑھ کے آتا ہے او لوگو اعلان سن لو توجہ ہے اعلان سن لو زبان
محمد دی سچی فیصلہ محمد کریم دا سچا میں کلمہ محمد دا پڑھے میں اس بادشاہ معتصم دا کلمہ نہیں پڑھیا اس سکے دیدار نہیں ہونا اللہ دا تے مدینے والے نے آکھیا قیامت والے دن دیدار سارے انو سارے مسلمانہ تے مومنہ تے مویدہ تے انبیاء تے اولیاء اتقیاء اصفیاء تے اولیاء نو زیارت ہونی تے دیدار ہونے اس وقت میرے پیغمبر نے فرمایا دن قیامت دا ہونے اللہ نے جڑے ویلے بہشتیاں نو جنت دیونی تے حوراں تے نعمتاں تے نغمے تے تمغے دے دیونے نے اس لے کچھ عرصے تو بعد اللہ جنتیاں کو آپ ملاقات کر کے پوچھنا سناؤ بزدار کلونی والے ہو سناؤ ڈی جی خان والے ہو ملتان والے ہو عرب والے ہو عجم والے ہو میں تانوں جنت دتی حوراں دتیاں نوراں دتیاں غلماناں دتیاں سلسبیل دتی نہراں دتیاں باغات دتے چشمے دتے سائے دتے او شرابن طہوراں شہد دتی دودھ خالد دتا پانی والا نہیں دتا ایک نمبر دو شہد بھی ایک نمبر پانی بھی ایک نمبر ساری چیزاں مل گئی سناؤ بہشت بران والو کوئی راضی بازی کھائے ہو یا یہ کوئی دل وچ کسر رہ گئی توجہ ہے ستے پہ کو جاگ دے پہ ہاں جاگ پہ آخری گل پہ بیان کرنا بالکل اینڈ ہو گیا اس نے پورا کر لو زیادہ ٹائم نہیں لگا وہ کسی جگہ تے لوگ پوچھنا ہے چاہ پیسو کوئی آدھا بوتل پیسو میں آدھا نہیں پیونا میرے نال ہونے کلاچی یہ آدھا استاد جی تسا نہ کریں دے سانو مار چھوڑے ساڑھے کو پوچھا تو کرو تو آدھا کی حال ہے گلو آ گئی اللہ جنتیاں کو آپ سپیشل پوچھا نہ پہ سناؤ جنتیوں کی حال ہے کوئی ہے مزہ یا کسر رہ گئی ہے اگو جنتیاں دن اللہ سیاں ہوراں بھی ملیاں نوراں بھی ملیاں خلمان بھی ملنے عزت ملنی عظمت ملنی حشمت مل اور کیڑی چیز دی ضرورت ہوئے رجے پایا کجے پایا سجے پایا ہر شے کھا کھا کے بھجے پایا ہن کیڑی شے دی لوڑ دینو جنتیو میں تا ہور ایک چیز لکا کے تواڈے واسطے رکھی تساں اتھائی بس پہ کریں دو انہاں کہ اللہ سائیاں وا تو رکھی ہوئی ہے تول دے چھوڑیاں پیچھے رکھن دی کیڑی لوڑ ہے سانو ہی دیونی تیری نہ بیوی نہ تیرے بچے نہ تیرا خاندان تے نہ تیری وراثت اے مالک تا تو سانو بناونے تول جڑی کل دیونی اج دے اللہ فرماندا ہے او بہشتیو میرا اس جنت نالوں تے جنت دی نعمتاں نالوں وڈا انعام ہے رضی اللہ عنہم رضی اللہ عنہم آج تو بعد میں توڑے تے ناراض نہیں بہشت کھلے پھرو تے مزے کرو جیویں دل چاہے پھر دے ٹر دے رہو آج تو بعد توڑا ساڑا ناراضگی اللہ سودا کوئی نہیں بہشتی سارے سجدے وچ گر گئے اللہ فرماندا رضوان من اللہ اکبر سب تو وڈی شے میں تانوں دتی اپنی رضا جے میں اپنی رضا نہ دیواں جنت تے رہو پے کچھ دیہاڑے بعد کسی مسئلے تے لڑائی پے ونجا تے میں اوویں کڈ دیواں جویں تواڈے پیو نو کڈیا آدم نو آکھے نا نکل اے جو میں آکھے درخت دے نیڑے وا کیوں چس چاہیے بھاجی تو چا منڈی بسترا جویں تواڈے پیو نو کڈ چھوڑے ناراض ہو کے انج تانوں بھی کڈ سکدا پر اج میں تانوں سند پہ دینا کہ میں تواڈے تے ناراض نہیں ہونا مزے کرو سارے جنتی سجدے گر گئے لمبا سجدہ کر کے جڑے ویلے فارغ ہون آکھن لگے اللہ بڑا تیرا احسان ہے بڑا تیرا انعام ہے کہ تو ساڈے اوتے اتنی بڑی نعمت کی تھی اپنی رضا چا دیتی اللہ فرماندا ہے خوش ہوئے ہو کوئی نہ راضی ہوئے ہو یا کوئی نہ آدن اللہ راضی اللہ فرماندا ہے اس تو بھی وڈی نعمت میں رکھی بیٹھا سبحان تو سائی تھائی بس کیتی کملے بھلے مانسو اتھائی چپ کر گئے ہو میں تا وڈی نعمت رکھی ہوئی ہے جنتی آدن اللہ سیاں رکھی بیٹھا تول دے
کیڑی نعمت ہے اللہ محفل جنت وچ لوا دیونی ہے انجے محفل لگنی ہے جویں جمعے دی محفل ہوندی ہے جویں خطیب منبر تے ہوندا ہے عوام انجے ویکھن والی ہوندی ہے اللہ دے نبی فرماندے اللہ نو میری امت دے لوگاں نے انجے ویکھنا ہے جویں 14ویں دے چن نو ہر کوئی ویکھدا ہے 14ویں والے چن نو رمضان والے نو کوئی نہیں ویکھدا رمضان والے چن کوئی نہیں ویدا 14ویں دے چن نو ہر کوئی ویدا ہے جو کہ روشن ہوندا ہے سارا جہان روشن ہوندا ہے اللہ پاک نے اپنا دیدار کراونا ہے تے بہشتیاں نو آکھنا ہن سناؤ آکھن اللہ سا تے رج گیا تے راضی ہو گیا جے تو انہاں رجنا نہیں اللہ نے پردہ نہیں